الابصار ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. اللہ کریم فرماتا ہے میں انسان کر کے تینوں ساتھ پہ مرنا کہ تیرے کو اتنا کیا پیا پوچھنا جو ما غرک بربک الکریم. سبحان اللہ. اللہ آخورا فرشتے لکھ لیں دن وطنگا بدلہ لمنا موسی اچھا آخورا اللہ دے وطن. ہاں جی ما غرکا بربک الکریم. او میرا در تجھو ہتیا بھینا ہے پترہ دی لوڑی یہ تائیں چار چار طویل گلچ نہ پاوے تینوں میری رحمت یقین نہیں رہندا. تو جیندے خدا دے بوہے تے سجدے اچ منگن دی بجائے وان کے جنٹا کو اپیلا کرینا جو اللہ نو آکھو میرا کام چکرن. ما غرکا بربک الکریم. او تیرا اور رب جیندہ ناہک الکریم ہوئی ہے اپنی بولی ہوتے مانا کریم دا عزت والا ہونا ہے مگر عرب لغت جو کریم اس ذات نو آتھن جیندے بوہے تے کوئی اپنا آوے یا کوئی پرایا آوے تے بھاویں بدکار آوے تے بھاویں نافرمان آوے او بوہے تو ہٹیں دی باقی انہوں ہٹاوے تو نو شرم آوے جو اتنے خزانے تے میرے بوہے تو ہٹیا وینا ہے چاہے دشمن یا دوست منن والا یا منکرے اپنا یا پرایا ہے. اللہ فرماتا ہے تو تے میرا بڑے ہوئے انسان ہے او میرے بوہے تے کوئی پرایا بھی آونے تے میں انہوں خالی نہیں لوٹایا میرے در تے تو کوئی درندہ بھی خالی لوٹ کے نہیں ہوئیگا. اللہ فرماتا ہے ما غرکا بربک الکریم.